وانت امین، اللہ نے تینوں صادق و امین بنا کے بھیجیا۔ اج دنیا دے صادق و امین پھسے پے نے نہیں، اور عمران خان صادق و امین دے لقب دین والے پھسے پے نے نہیں، تے میرا نبی صادق و امین ایسا کہ ساری زندگی کوئی بندہ 1 روپے دی کرپشن نہیں ثابت کر سکیا، 1 کوڑی دی، 1 پائی دی، 1 اٹھانی چوانی دی کوئی بندہ ثابت ہی نہیں کر سکیا۔ ثابت کتھوں کرے میرے نبی نے اپنے گھر رکھیا ہی کچھ نہیں، جیڑا کچھ آیا چکو تقسیم کر دیو، اے بھی چکو تقسیم کر دیو، غریباں نو دیو، یتیماں نو دیو، اپنے نو دیو، پرایا نو دیو۔ ہن صادق و امین نو اپنی جان دی پئی ہے تے لانگ مارچ دا اعلان کیتا ہے۔ صادق و امین نے نا، صادق و امین ہو نہیں، دنیا دا کوئی بندہ ایسا نہیں ہے جڑا میرے نبی دی صداقت و امانت دا لفظ صادق و امین بن سکے۔ دنیا دے لیڈر، دنیا دے رہبر، دنیا دے رہنما، دنیا دے گائیڈر، انہاں وچ کمیاں کوتاہیاں ہو سکدیاں نے، صادق و امین قرہ ارض تے اللہ نے ایک کوئی بھیجیا ہے، انہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے ویکھیا جے ایسا صادق و امین لوگ ویکھ کے کہن اے حاضل وجہ لیس بوجہ کذاب، انہاں دی ذات، انہاں دی بات، انہاں دا اخلاق، انہاں دا مزاج، نہ آپ رنگے کسے دا اخلاق ہے، نہ آپ رنگی کسے دی بات ہے، نہ آپ جیسی کسے دی ذات ہے۔ آپ دی ذات بھی بے مثال ہے، آپ دی بات بھی بے مثال ہے، آپ دا اخلاق بے نظیر تے بے مثال ہے۔ دنیا وچ کسے دا اخلاق ایسا نہیں جویں اللہ تعالیٰ نے اپنے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اخلاق عطا فرمایا۔ ہر انسان وچ 2 چیزاں اہم ہوندیاں نے، ایک انسان دی صورت ہے، دوسری او دی سیرت ہے۔ صورت انسان دی شکل، بناوٹ، چہرہ، قد کاٹ، یہ صورت ہے۔ انسان دا گل کرنا، معاملات طے کرنا، لڑائی جھگڑیاں دے وچ بردباری دا مظاہرہ کرنا یا آتش انگیزی دا مظاہرہ کرنا، اے انسان دی سیرت ہے۔ صورت اے سیرت دی محتاج نہیں ہے، سیرت اے صورت دی محتاج ہے۔ اے بنیادی گل اینو سمجھ لو کہ شکل جنی مرضی سونی ہوئے، بندہ گل اچھے طریقے نال نہ کرے، اخلاق اچھا نہ ہوئے، انہوں کوئی بھی اچھا نہیں سمجھدا، چاہے وہ دی صورت جڈی مرضی چنگی ہے۔ اگر بندہ کالے رنگ دا نہ منہ نہ متھا، رنگ بھی کالا، ہوٹ بھی موٹے، نک بھی موٹا، حبشہ دا رہن والا ہوئے، لیکن او دا اخلاق ایسا ہے، او دی عبادت ایسی ہے، اللہ نال تعلق ایسا ہے، اللہ تبارک و تعالیٰ دا اے بندہ، اے دی شکل، اے دی چال، اے دی ڈھال، اے دا لباس، اے دا اٹھنا، اے دا بیٹھنا، لوگ انہوں عجیب سمجھتے ہیں، لیکن اے دے قدمہ دی کھڑاک اللہ دی جنت نو کراس کر کے جنت الفردوس سے جا رہی ہیں۔ اس واسطے اے صورت تے سیرت اے اللہ تبارک و تعالی نے ہر بندے نو عطا کیتی ہے۔ جیدی سیرت اچھی ہے، صورت نو کوئی بھی نہیں ویکھدا۔ اگر سیرت بھیڑی ہے، شکل جنی مرضی چنگی ہے، اے ویکھو مکہ دا جوان ٹردا تے بڑا باروب انداز نال مجلساں طے کردا ہے، بڑا باروب انداز نال لباس بڑا اعلیٰ پاندا، پیسہ ریل پیل اچھی ہے، شکل و صورت اچھی ہے، قد کاٹ اچھا ہے، معاشرے وچ گل سنی جاندی ہے۔ ایک کون ہے؟ اے ابو لہب ہے، اے دا رنگ اتنا سرخ،
یہ سرخ رنگ دی وجہ تو لوگوں نے یہ لاہب آکھنا شروع کرتا. لاہب عربی کہندے نے اگ دے انگارے نو. کیا یہ تے بڑا ہی خوبصورت جوان ہے لیکن او دی انداز، او دا طرز عبادت، او دی دشمنی دین نال، او دی سیرت اتنی پیڑی. اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید وچ اے دے بارے آیتاں نازل کرتی ہیں. تبت یدا ابی لہب ما اغنا عنہ مالہ وما کسب، کہ ابو لہب تباہ ہو گیا، اے دی بیوی بھی تباہ ہو گئی، اے دے مال نے، اے دے غنا نے، اے دی دولت نے اینو فائدہ نہیں دیتا. کی پتہ چلیا صورت اے اللہ تعالیٰ دی عطا کرتا ہے. میں تسی جنی مرضی کوشش کر لئیے اپنی صورت نہیں بدل سکتے. جو اللہ نے نک بناتا، جو اکھ بنا دیتی، کان بنا دیتا، چہرہ موہرا بنا دیتا، اسی جنہ مرضی زور لا لئیے شکل بدل سکتے نہیں. سیرت تا مینوں تو انہوں اللہ نے اختیار دیتا ہے. سیرت دی پوچھ بھی ہونی ہے. اللہ نے اے نہیں پوچھنا کہ ہاں بھائی بندیا میں تینوں کالا رنگ دیتا سی تو چٹا کیوں نہیں ہویا. اللہ نے اے نہیں پوچھنا ہاں میرے بندیا تو جڑا ہے نا کریمہ کیوں نہیں لاندا رہا. اے نہیں پوچھو نہیں. انسان دی سیرت دی پوچھ ہونی ہے. اس واسطے آئیے میں تے تسی اپنی سیرت جویں اللہ نے اپنے نبی نو سیرت عطا کیتی ہے، سانو بھی حکم ہے نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت تے چلیے، اپنی زندگیاں اپنی سیرت اویں بنائیے. آئیے ویکھو اللہ تبارک و تعالیٰ نے اپنے نبی نو اخلاق کیسا عطا کیتا ہے، مزاج کیسا عطا کیتا ہے، انداز گفتگو کیسا عطا کیتا ہے. اللہ تبارک و تعالیٰ قرآن مجید وچ فرما رہے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون. اوے میرا نبی تو پاگل نہیں ہے، تو مجنون نہیں ہے. ساری دنیا دے لوگ تینوں کہہ رہے نے اے پاگل ہے، اے مجنون ہے. میں آسمانہ تھے بہ کے تیرا رب تیرے بارے گواہی دے رہا ہے تو مجنون نہیں ہے. ان لکا لاجرا غیر ممنون. میں تیری عبادات دا انک اجر دیاں گا کہ غیر ممنون. اوے لوگو کوئی شمار نہ کر سکے گا، اوے کوئی عہدہ بدلہ ادا نہ کر سکے گا. فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. میرا پیغمبر اے خلق عظیم دا مالک، زندگی دے وچ میرے نبی نے اخلاق ایسا بنایا، آپ نے کردار ایسا بنایا، آپ نے گفتار ایسی بنائی، آپ نے چال ایسی بنائی، آپ نے معاملات ایسے طے کیتے کہ لوگ آپ نو دیکھ کے اسلام میں داخل ہو جاندے. بڑے بڑے دشمن آپ دے جان نثار بن جاندے. اے ویکھو نا اے آن والا اے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کو لا کے سوال کردا ہے اے ماں جی آپ تسی اللہ دے نبی دے بارے دے اخلاق دے بارے کوئی چند گلاں سنا دیو. ماں جی نے فرمایا اما قرات القرآن فإنه خلقه القرآن. اوے آن والیا سوال تا تو کر لیا، پوچھ لیا، کیا تو قرآن نہیں پڑھیا؟ اللہ نے اپنے نبی دا سارا اخلاقی قرآن بنا کے نازل کر دیتا. کی مطلب جوانوں غور نال سنیا ہے، ایدہ کی مطلب ہے؟ ایدہ مطلب اے جے ایک قرآن او ہے جڑا ورکے ہے میری توڑی الماریاں چ پیا. ایک قرآن او ہے جڑا میرے توڑے سینیاں وچ اللہ نے محفوظ کر چھڑیا. ایک قرآن او ہے جڑا دنیا تے زمین تے آیا تے لوگ او دی تلاوتاں کر کے ثواب حاصل کر رہے نے. ایک قرآن او ہے جڑا ٹردہ مدینہ دی گلیاں وچ بائندہ مدینہ دی گلیاں وچ او جتھے
بھی معاملہ طے کردا ہے وہ جو گل کردا ہے اللہ قرآن بنا کے نازل کر دیندا ہے امت دے جوانوں میرا نبی اعلیٰ اخلاق دا مالک میرے نبی دا کردار بھی اعلیٰ گفتار بھی اعلیٰ میرے نبی دا انداز گفتگو بھی اعلیٰ آپ نے کدی کسے نو گال نہیں کڈی لیس بفض ولا غلیظ ولا سخاب فی الاسواق میرا نبی کدی کسے نو مندا نہ بولے میرے نبی نے کدی بازار دے وچ اچھی آواز نال گل نہیں کیتی لیس بفض ولا غلیظ میرے نبی نے کدی کسے نو گال نہیں کڈی میرے نبی دے زبان جدوں ہل دیا میرے نبی دی زبان ہل دیا اچھی گفتگو تے اچھی بات نہ ہل دیا میرا نبی بولے اللہ قرآن بنا دے میرا نبی معاملہ طے کرے اللہ قرآن بنا کے نازل کر دے اے ویکھیا جے جدو پہلی وحی آئی نبی صلی اللہ علیہ وسلم غار ہرا دے وچ موجود نے امت دے جوانوں غور نال سنیا آپ غار ہرا دے وچ موجود نے ایک فرشتہ آیا کی کہندا پڑھ آپ نو کہندا پڑھ اقرا پڑھیے آپ نے فرمایا ما انا بقارئن میں تو نہیں پڑھ سکدا میں تو ان پڑھا اب سارا معاملہ واقعہ تفصیلی جدو آپ گھر پہنچے آپ دی ملاقات اپنی اہلیہ جناب خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نال ہویا آپ نے فرمایا زملونی زملونی دسرونی دسرونی مینو کمبل اڑاؤ مینو سردی لگ رہی آپ نے اپنے اتے کمبل کر لیا نال دس رہے نے خدیجہ اج بڑا عجیب واقعہ ہویا ایک عجیب الخلقت انسان نو ویکھیا او دے نال ملاقات ہوئی اونے نبوت دے منصب تے سرفراز کیتا میں پریشان بڑا میرا دل بڑا گھبرایا ہوا ہے میں ڈر رہا مینو ڈر ہے کتے میری جان نہ چلی جائے اے سنیا جے جناب خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرما رہی نے واللہ لا یخزیک اللہ ابدا انکا لتصل الرحم وتصدق الحدیث وتصدق الحدیث وتصدق الحدیث وتصدق الحدیث اوے لوگو اوے جوانو خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم پریشان نہ ہوئیے تہاڈا رب تانوں کدی ضائع نہیں کرے گا کیوں تہاڈے اندر اللہ نے ایسے اخلاق دیاں صفتاں رکھیاں نے اللہ انہاں نوں کدی ضائع نہیں کردا کیڑیاں صفتاں انکا لتصل الرحم تسی تا رشتہ داریاں نوں ملاندے جے تسی تا آپس سے محبت دا پیغام دیندے جے تسی تے آپس دے لڑائی جھگڑیاں نو ختم کر کے تسی تے آپس دے دشمناں نو وی پراواں دا پیغام دیندے جے انکا لتصل الرحم تسی رحم دے رشتیاں نو ملا لیندے جے آپ نے فرمایا خدیجۃ الکبریٰ نے نبی صلی اللہ علیہ وسلم دی دوسری صفت دستی وتصدق الحدیث تہاڈی زبان تو جدوں نکلیا سچ ہی نکلیا سچ تو علاوہ کدی جھوٹ دا شائبہ نہیں آپ نے گل کیتی سچی کیتی جدو بولیا سچ بولیا جدو جواب دیتا سچ دا دیتا انکا لتصل الرحم وتصدق الحدیث تسی تے سچی بات کرن والے جیڑا بندہ سچ بولدا اللہ اونوں ضائع نہیں کردا وتقسب المعدوم جڑے بیچارے جنہاں دا نقصان ہو گیا تسی تا اے مشکل وچ لوکاں دی مدد کر دیو لوکاں دی تعاون کر دیو تے تسی کی کر دیو وتعینوا علی نوائب الحق اللہ دے ولوں کسے تے آزمائش آ جائے انہاں دی بھی مدد کر دیو وتقری الضیف تسی تے مہماناں دی مہمان نوازی کر دیو آپ ویکھو نا اے 4-5 صفتاں نبی صلی اللہ علیہ وسلم دے بارے خدیجۃ الکبریٰ نے کی فرمائیاں وہ کہنا پائے گا انسان دی بیوی بڑی قریبی ہوندی ہے انہوں سارے معاملات دا پتہ ہے
گوانڈی نو اینا نہیں پتا جن بیوی نو پتا ہے، رشتہ داراں نو اینا نہیں پتا جنہ بیوی نو پتا ہے۔ اے ویکھیا جے نبی دی بیوی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دے اخلاق دے بارے چ اے 5 گلاں دس کے ثابت کیتا۔ اللہ نے اپنے نبی نو بڑا اعلیٰ اخلاق دا مالک بنایا ہے، بڑا اعلیٰ اخلاق دیتا ہے۔ آپ جیسا کسے دا اخلاق نہیں، آپ جیسا مزاج کسے دا نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم اپنی جانی دشمنانو آپ معاف کر دیں دے، انہاں تے درگزر کر دے۔ اوے لوگو سنیا جے آپ نو معاشرے وچ لوگ کی سمجھ دے سی، اجے نبوت دا اعلان نہیں کیتا، آپ نے کی کیتا لوکاں نو جمع کر لیا، جمع کر کے آپ نے پوچھیا اوے لوگو اے دسو میں توانو کہاں اے ایک قافلہ تیار ہے، بالکل اس پہاڑی دے پیچھے دشمناں دا قافلہ تروالاں لے کے کھڑے نے، تلواراں انہاں دی ہاتھ وچ نے، او تواڈے تے ان قریب حملہ کرن والے نے، اے دسو کیا تسی میری گل دا اعتبار کرو گے یا نہیں کرو گے؟ امت دے جوانو اے بھیکھیا جے اے آپ دے بارے کی کہہ رہے نے، ما جربنا الا علیک صدقا، اوے میں اسی تے تیرے بارے چ کدی جھوٹ دا شائبہ نہیں کر دے، اسی تیرے بارے چ سوچ دے انت صادق و انت امین، اللہ نے تینوں صادق و امین بنا کے بھیجیا۔ آج دنیا دے صادق و امین پھسے پہنے نہیں، اور عمران خان و صادق و امین دے لقب دین والے پھسے پہنے نہیں، تے میرا نبی صادق و امین ایسا کہ ساری زندگی کوئی بندہ 1 روپے دی کرپشن نہیں ثابت کر سکیا، 1 کوڑی دی، 1 پائی دی، 1 اٹھانی چوانی دی کوئی بندہ ثابت ہی نہیں کر سکیا۔ ثابت کتھوں کرے میرے نبی نے اپنے گھر رکھیا ہی کچھ نہیں، جیڑا کچھ آیا چکو تقسیم کر دیو، اے بھی چکو تقسیم کر دیو، غریباں نو دیو، یتیماں نو دیو، اپنے نو دیو، پرایاں نو دیو۔ ہن صادق و امین نو اپنی جان دی پئی تے لانگ مارچ دا اعلان کیتا ہے۔ صادق و امین نے نا، اے صادق و امین ہو نہیں، دنیا دا کوئی بندہ ایسا نہیں ہے جڑا میرے نبی دی صداقت و امانت دا لفظ صادق و امین بن سکے۔ دنیا دے لیڈر، دنیا دے راہبر، دنیا دے رہنما، دنیا دے گائیڈر، انہاں وچ کمیاں کوتاہیاں ہو سکدیاں نے، صادق و امین قرۂ ارض سے اللہ نے ایک کوئی بھیجا ہے، انہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے ویکھیا جے ایسا صادق و امین لوگ ویکھ کے کہن حاض الوجہ لیس بوجہ کذاب، اے ویکھیا جے آپ جدو مدینہ وچ چلے گئے، مدینہ وچ جا کر آپ نے نبوت دا اعلان کیتا، اپنے دین دا پرچار کر رہے نے، نبوت دا پرچار کر رہے نے۔ اے ایک یہودیاں دا بڑا بڑا عالم، بڑی بڑی ڈگریاں لئیاں ہوئیاں نے، بڑا بڑا عالم ہے جہدا نام عبداللہ بن سلام جے۔ اے ویکھیا جے اتنا بڑا عالم جنوں یہودی کی کہندے سی کریم ابنو کریم ابن کریم، کہ اے دا اچھے خاندان دا ہے، اعلیٰ خاندان دا، اے دا پیو بھی اعلیٰ، اے آپ بھی اعلیٰ، اتنا بڑا یہودیاں دا اتنا بڑا عالم عبداللہ بن سلام۔ جدو اللہ دے نبی نال پہلی ملاقات ہوئی تے پہلی گل انہیں اللہ دے نبی دے لباں تو اے سنی، کی سنیا؟ افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام۔ اے لوگو سلام نو عام کرو، افشوا السلام واطعموا الطعام، بھوکے لوگاں نو کھانا کھوایا کرو، اطعموا الطعام وصلوا الارحام، رشتہ داریاں نو ملاؤ، آپس سے تعلقات نو ختم نہ کرو بلکہ اپنی رشتہ داریاں قائم رکھو۔ تے کی فرمایا وصلوا باللیل والناس نیام، نماز ادو اٹھ کے پڑھو جدو ساری دنیا سو جائے، تسی اٹھ کے نماز پڑھو، تے پھر کی ہوئے گا تدخل الجنت بسلام، اے کام کرو گے اللہ جنت الفردوس دا مالک بنا دے گا۔ عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ نے جدو اے گل سنی نا،
تے اونے اے لباں نو ویکھیا، آپ دے چہرہ مورے نو ویکھیا، آپ دے اندازے گفتگو نو ویکھیا تے کہندا ھذا الوجہ لیس بوجہ کذاب۔ سنو لوگو، میں یہودیاں دا عالم، تورات مینوں یاد ہے، بڑی بڑی تسی مینوں ڈگریاں دتی ہوئیاں نے، لوگو سن لو، اے چہرہ ہی اللہ نے ایسا بنایا، اس چہرے تو جھوٹ نکل ہی نہیں سکتا۔ ھذا الوجہ لیس بوجہ کذاب، اللہ نے میرے نبی دا چہرہ، اوے لوگو اگر کسے دی صورت بڑی پیاری او دی سیرت چنگی نہیں، کسے دی سیرت چنگی او دی صورت چنگی نہیں، اللہ نے دوویں شیواں اپنے نبی وچ عطا کر دیاں، صورت بھی آلہ، سیرت بھی آلہ، کردار بھی آلہ، گفتار بھی آلہ، آپ دا انداز کلام بھی آلہ، آپ گل کرن لوگ جانا دے دین، آپ گل کرن لوگ بچے قربان کروا دین، آپ گل کرن لوگ ماں پیو قربان کرا دین۔ میرا نبی ہر حوالے نال آلہ بنایا، اللہ نے آلہ اخلاق دا مالک بنایا۔ اوے جوانو، آج میری کوئی 5 سال خدمت کر لے، تواڈے وچوں کوئی کسے نال 10 سال خدمت کر لے، سال خدمت کرن تو بعد او بندہ کہندا ہے میں آئندہ نہیں رہنا اے دے نال۔ اے ویکھیا جے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے خدمت رسول اللہ 10 سنین، میں اللہ دے نبی دی 10 سال خدمت کی تھی، لیکن ما قہرنی ولا ضربنی ولا شتمنی ولا زجرنی، 10 سال خدمت کر کے آپ دا جائزہ کی کڈیا، خلاصہ کی کڈیا کہ ما ضربنی، 10 سالہ وچ میرے نبی نے مینوں ایک دفعہ بھی نہیں ماریا، ولا قہرنی، نہ کدی ڈانٹیا، ولا زجرنی، نہ آپ کدی غصے ہوئے۔ میرا نبی اعلیٰ اخلاق دا مالک 10 سال خدمت کر کے جواب کی دے رہے نے کہ میرے نبی نے کدی لیس بفد ولا غلیظ ولا سقاب فی الالفاظ، میرے نبی نے فی الاسواق، میرا نبی کدی کسے نو گال نہیں کڑدا، میرے نبی نے کدی کسے نو مندہ نہیں بولیا، کسے دے بارے چ غلط الفاظ نہیں استعمال کیتے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم بڑے صبر و تحمل دے پیکر، نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دا جڑا مرضی پہلو اٹھایا جائے بے نظیر بے مثال نظر آندا ہے۔ اوے لوگو، میرے نبی دی سخاوت اٹھائی جائے بے مثال نظر آندی، میرے نبی دی گفتار اٹھائی جائے بے مثال نظر آندی، میرے نبی دا جڑا جڑا پہلو اٹھایا جائے بے مثال نظر آندا ہے۔ اے ویکھیا جے جودو سخا دا منظر کیجے، اے صحابی رسول سہل بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرما رہے نے، ایک عورت آئی، انہیں آپ علیہ السلام نو ایک کپڑا دیتا، تہبند دیتا، شلوار دیتی آپ نو پان واسطے، آپ نے پا لئی، بڑی پیاری لگی، بڑی خوبصورت لگی، آپ نو ضرورت بھی سی، آپ نے کی کیتا او شلوار پا کے آپ صحابہ وچ آ کے بہ گئے۔ صحابہ کہہ رہے نے اللہ دے نبی کیا پیارا کپڑا ہے، کیا پیاری سلائی ہے، کیا پیارا انداز ہے، اللہ دے نبی تواڈے تے بڑا پیارا لگ رہا ہے۔ ایک صحابی اٹھیا کہندا اللہ دے نبی ایک کپڑا اے شلوار مینوں دے دیو۔ آپ صلی اللہ علیہ وسلم بڑے پیارے انداز نال، آپ نے بڑے پیار والے انداز نال کوئی گل نہیں کی، بلکہ آپ اندر اٹھ کے گئے، او کپڑا اتاریا، ہاتھاں وچ چکیا، اپنے صحابی نو لا کے پیش کر دیتا۔ صحابہ نے کہا او پیارے اللہ دے نبی نو اے دی ضرورت سی، آپ نے پائی بڑی پیاری لگ رہی سی تے تو منگ لیا، تینوں منگنا نہیں چاہیے سی۔ کہن لگا میں رجوت برکتہا، میں اس واسطے منگیا کہ ایک کپڑا نبی دے تن نہ لگ گیا، لعلی اکفن فیہا، اللہ نے اگر میں نے توفیق دیتی تے ایس کپڑے وچ میں اپنا کفن بناواں گا، میں اپنا کفن بنا کے قبر وچ نال لے جاواں گا۔ اوے لوگو، میرے نبی نے جواب نہیں دیتا، آپ نے گل نہیں کیتی بلکہ عمل کیتا۔ اوے جوانو،
گل نال زندگی نہیں بنتی بلکہ عمل سے زندگی بنتی ہے. جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری. اللہ نے اپنے نبی نو اعلیٰ اخلاق دا مالک بنایا. آپ نے دنیا دی اے محبت کٹ کے سٹ دیتی. اے ویکھیا جے آپ نے نماز پڑھائی عصر یا مغرب دی نماز پڑھا کے بیٹھے جلدی جلدی اٹھے اپنے گھر چلے گئے واپس آ کے بہ گئے. صحابہ نے کہا اللہ دے نبی آج بڑی تیزی بڑی جلدی سی کی گل ہے؟ آپ نے فرمایا او میرے صحابہ مینوں یاد آیا میرے گھر ایک سونے دی ڈلی پئی سی کہ مینوں ڈر ہو گیا کدی او سونے دی ڈلی میرے گھر رہ جائے تے مینوں موت آ جائے. آپ نے فرمایا اوے جوانو آپ نے فرمایا اے اللہ احد پہاڑ سونے دا بنا دے تے 2 راتاں گزرن تو پہلے پہلے میں اے احد پہاڑ سونے دا سارے اللہ دے راہ خرچ کر دیاں. آپ جود و سخا وچ آپ دا اخلاق جود و سخا وچ بے مثال نظر آندا ہے. اوے جوانو کوئی بندہ ایسی مثال نہیں پیش کر سکتا. ساری دنیا جمع ہو جائے میرے نبی دے جود و سخا دا مقابلہ نہیں کر سکتی. آپ اتنے آپ امام الانبیاء آپ تو بعد نبوت دا سلسلہ نہیں آپ تو بعد رسالت دا سلسلہ نہیں آپ آخری نبی نے آپ اللہ دے بڑے پیارے نے تے آجزی انکساری ویکھ لو. آپ دی آجزی انکساری دا کی عالم. آپ زمین اتے بیٹھ جاندے جتھے جگہ مل دی اتے بیٹھ جاندے. آپ سادہ کپڑے استعمال کر دے. ایک صحابی نے آپ نو اچھا ریشم دا کپڑا بھیجیا آپ نے ویکھیا تے ویکھ کے واپس بھیج دیتا. فرمایا لہم فی الدنیا ولنا فی الاخرہ. اوے اے جڑا ریشم دا کپڑا جو پائے گا اللہ انہوں دنیا دے گا آخرت وچ نہیں دے گا. آپ نے استعمال نہیں کیتا. آپ دا بسترا کھجور دے پتیاں نو جمع کر کے میرے نبی دا بسترا بنایا گیا. آپ دا بسترا آپ دا تھکیا اٹ دا سرانہ بنا کے آپ لیٹ جاندے. اے ویکھیا جے حضرت علی رضی اللہ تعالیٰ نو ایک دن آئے مسجد دے وچ آپ ادھا حصہ چٹائی تھے ادھا جسم دا حصہ مٹی تھے تے آپ نو ویکھ کے علی دی آہاں نکل گئیاں اکھا تو آنسو جاری ہو گئے. جناب علی رضی اللہ تعالیٰ نو فرمان لگے اللہ دے نبی سانو حکم دیو اسی اپنے مال جان تواڈے تے قربان کر دئیے اپنے سارے بچے بیچ کے تواڈے واسطے کوئی انتظام کریے. اے اللہ دے نبی تواڈے واسطے اعلیٰ بسترے دا انتظام کریے. اے اللہ دے نبی تواڈے واسطے پلنگ دا انتظام کریے وہ بیڈ دا انتظام کریے. آپ نے فرمایا علی لہم فی الدنیا ولنا فی الاخرہ. اے سکون نال سون والے بڑے بڑے نرم بستریاں تے سون والے لہم فی الدنیا ولنا فی الاخرہ. اللہ نے انہاں نو دنیا وچ دیتا ہے سانو آخرت وچ ملے گا. آپ سادہ زندگی گزارن والے. اے مدینہ دی ایک عورت ہے جیدہ ذہنی توازن درست نہیں. اے آئی آپ دا ہاتھ پکڑ کے ٹر پئی آپ وہ دے مگر مگر ٹر پئے. صحابہ فرماندے نے اسی ویکھیا کہ او عورت آپ نو ایک گلی دے وچ لے کے بیٹھ گئی تے آپ او دے نال کچھی زمین تے بیٹھ گئے. اے نہیں سوچیا میں نبی ہاں میں بڑی پہنچی سرکار ہاں. اج ویکھو تو صحیح اے ماڑی جے کوئی عہدہ مل جائے عام بندہ ملاقات نہیں کر سکتا. اے عورت ہے دا ذہنی توازن بھی خراب ہے لیکن آپ او دے نال بہ کے پوری گل سن رہے نے آپ نے پوری بات سنی. صحابہ فرم دس دینے آپ او دے کول بیٹھے ہی رہے آپ نے ہاتھ نہیں چھڑوایا. امت دے جوانو آج جی انکساری میرے نبی دی بے مثال جود و سخا میرے نبی دی بے مثال رحم دلی دا منظر اٹھائیے میرے نبی دے زندگی دا جیڑا بھی پہلو اٹھائیے بے نظیر بے مثال نظر ہوندہ ہے. رحم دلی اٹھائیے آپ اتنے رحم دل اتنے رحم دل اتنے رحم دل. اوہ ماں نے ایسا بچہ نہیں جنیا باپ نے ایسا بیٹا نہیں لے آیا جیڑا میرے نبی طرح اے رحم دل ہوئے جیدے دل دے وچے نہیں نرمی ہوئے. سنیا جے اے جنگ بدر تو بعد صحابہ کرام نے اے 70 قیدی کر لے 70 قیدی مسجد دے ستونہ
انہاں لیا کے بن دیتے 70 قیدی مسیح تے بن دیتے گئے تے جدو انہاں دے ہتھاں تے رسیاں مضبوط بنیاں نا تے انہاں دی اے آوازاں نکل دیاں سی تے نبی صلی اللہ علیہ وسلم ادھی راتی اٹھ کے آئے کیا انہاں دی نال مینوں نیندر نہیں آندی انہاں نوں تکلیف ہو رہی ہے دشمن ہے کافر ہے کیا ساری رات مینوں نیندر نہیں آئی انہاں دی وجہ تو بدر دے قیدیاں دی سختی دی وجہ تو ایسا رحم دل ایسا مشفق پیغمبر یہ ایسے نبی دے ہوندے اسی اماماں دے پیچھے لگ جائیے پیراں دے پیچھے لگ جائیے بہت بڑی نا انصافی ہے آپ علیہ السلام دی رحم دلی دا اندازہ اس گل تو بھی لایا جا سکتا ہے نبی صلی اللہ علیہ وسلم کو آپ صحابہ کرام دے نال مسجد وچ بیٹھے ہوئے نے ایک عربی بدو آیا بدو نے آ کے مسجد وچ پیشاب کرنا شروع کر دیتا صحابہ لڑ پے اچھی اچھی آوازاں نال بولنا شروع کر دیتا تے آپ نے فرمایا اترکوہ ولا تظلموہ اینو چھڈ دیو اینو لڑو نہ اینو پیشاب کرن دیو صحابہ کرام چپ ہو گئے خاموش ہو گئے انہیں تسلی نال جدو پیشاب کر لیا آپ علیہ السلام نے انہوں بٹھایا بٹھا کے دسیا وَأَنَّ الْمَسَاجِدَ لَمْ يُبْنَى لِهَذَا مسجداں پیشاب واسطے نہیں بنائیاں گئیاں یہ اللہ دی عبادت واسطے بنائیاں گئیاں نے کہندا آپ نے ایسی گل سمجھا چھڑی میرے ذہن ساری زندگی بہ گئی ہوگا تے اسی کی کردے ہیں اسی کسے خامی ویکھ لئی کسے کوئی خوبی ویکھ لئی یا کسے نقص نظر آ گیا ہن او دی خیر نہیں جیڑی کسے دی خامی نظر آ گئی ہے نا بندے دی یا نقص نظر آ گیا وہ بیچارے دی زندگی گزارنا محال ہو جاندی ہے وہ مرن تے مجبور ہو جاندہ ہے میں مر جاواں چنگا عامر لیاقت بول ٹی وی دا ویکھ لو وہ کس پیچھے مریا وہ کیوں مریا وہ دے پیچھے وجہ کی سی وجہ یہ سی کہ انہوں لوگوں نے جین ہی نہیں دیتا خامیاں تے چپ رہنا پردے پانا برداشت کرنا یہ اللہ تعالیٰ نے اپنے نبی دے وچ کٹ کٹ کے پریا ہویا سی تے ساڈے وچ کی ہے اسی کسے دی خامی ویکھ کے انہوں مجلس ہے چودے نال کتیا نہ کرے ساڈے گزارا ہی نہیں ہوندا اس واسطے خامیاں تے زبان بند کرنا اصلاح کرو علیحدگی اصلاح کرو او دے والدین نو دسو او دے رشتہ داراں نو دسو کہ دی اصلاح کرو لیکن ان مجلس ذلیل نہ کرو او دی حقارت دی نگاہ نال نہ ویکھو میرا نبی کی کردا ہے معاملات دے وچ ویکھو تے صحیح آپ علیہ السلام دی برداشت دی قوت ویکھو کنی ہے نجد دی طرف صحابہ نال آپ جنگ لڑ کے واپس آ رہے نے آپ نو صحابہ نے ایک گھنے درخت دے تھلے آرام کرن واسطے چھڈ دیتا ایک مشرک آیا کافر آیا انہیں آپ دی تلوار چوک کے آپ دی گردن اتے رکھ کے کہا میں یمنعک منی کون تینوں بچائے گا آج نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ بچائے گا مینوں تلوار تیرے ہاتھ مارن دا اللہ تیرے ہاتھ تو اے سمجھتا ہے میں اس ٹائم مینوں مارن تے قادر ہاں مارنے والے سے بچانے والا ہمیشہ بڑا ہوتا ہے اللہ دے نبی نے ادھر اللہ دا نام لیا وہ ہاتھوں تلوار ہی ڈیگ پئی تے آپ نے تلوار چک کے کہا ہن دس ومن یمنعک منی میرے تو کون بچائے گا تینوں کہنے لگا تسی تے بڑی رحیم و شفیق اللہ نے بڑھایا آپ نے کہا جا پاج جا جی آج میرے تو اڈے رنگا کوئی ہوندا تے پھر کی منظر ہونا سی اسی تے بدلہ لائے بغیر جان نہیں چھڑنی سی کہ انہیں نہیں کیتا ہونا یہ دے پیو نے کوئی نہ کوئی میرے نال زیادتی کیتی ہونی نہیں گل نو برداشت کرو سنو اگر کوئی حدیث آ جائے او دے اوتے عمل کرن دی عادت بنا لو اے بھی اخلاق مصطفیٰ جے اے بھی کردار مصطفیٰ جے صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم دی گل سن کے صحابہ کرام عمل وچ لے آندے یو آپ دے کردار آپ دے اخلاق دی وجہ سو سی اسی کی ہے اسی حدیثاں سن پروگرام سن جلسے سن کے ساڑھے کان پاک گئے نے لیکن اسی عمل کرنے تیار نہیں
نماز دے وچ اہم معاملہ، نماز دے وچ سب بندی قدم نال قدم ملانا کتنا اہم ہے. ہر نماز دے وچ نماز تو پہلے ہے ذرا سعودی عرب حرم دا ٹی وی چلا کے سنو، امام نماز تو پہلے کی کہہ رہے ہیں؟ سوو استوو اقیموا صفکم سدوا الخلل، صفا سیدھیاں کر لو، پیر نال پیر ملا لو، ایڑیاں نال ایڑے ملا لو، کندھے نال کندھے ملا کے کھڑے ہو، تواڈے پیراں دے درمیان خلا نہیں ہونا چاہیے. اسی کی ہے؟ اسی نہیں پیر ملانا. کیوں؟ اسی زیبتے آئے ہیں. پتہ نہیں کتوں حدیث مل گئی. آپ نے فرمایا لا تصفن صفوفکم او لا یخالفن اللہ بین وجوہکم، لوگو اپنی صفا سیدھیاں کر لو نماز دے وچ، پیر نال پیر، اپنے بھرا دے کندھے نال کندھا ملا کے کھڑے ہو. اگر تسی ایسا نہ کیتا آن والا وقت مینوں ڈر ہے اس گل دا، اللہ تہاڈی شکلاں نہ تبدیل کر کے رکھ دے. ہن اس تو ود کوئی سخت الفاظ ہو سکتے نے؟ اس تو ود کوئی سخت الفاظ نہیں ہو سکتے. استوو اقیمو، آپ یہ بار بار کہندے، ہر نماز تو پہلے اللہ دے نبی دے الفاظ ہوندے سی. آپ مصلی تے کھڑے ہو کے سوو استوو، برابر ہو جاؤ، سیدھے ہو جاؤ، اقیموا صفکم سدوا الخلل. اسی نبی صلی اللہ علیہ وسلم دا تذکرہ سن کے خوش ہونے ہیں، آپ دے اخلاق دا تذکرہ سن کے خوش ہونے ہیں، لیکن آپ دی حدیثہ سن کے خوش بھی ہوئیے تے عمل بھی کریے. یہ بھی انسان دے اعلیٰ اخلاق دی نشانی ہے. اگر اعلیٰ اخلاق بنانا ہے تو پھر جتے حدیث مصطفیٰ آ جائے وہ تے کسے دی گل نہیں چلے گی، نہ کسے امام دی گل چلے گی، نہ کسے پیر دی گل چلے گی. گل چلے گی حدیث مصطفیٰ چلے گی. بس صرف آپ علیہ الصلوۃ والسلام تکبیر کہوا کے آپ صحابہ کرام دی صفا نو سیدھیاں ہاتھ نال پھڑ پھڑ کے آپ صفا سیدھیاں کر دے سی. اور آپ نے فرمایا لوگو میں اپنی نبوت والی اکھاں نال ویکھ رہا کہ تواڈے درمیان شیطان بکری دے بچے دی شکل اختیار کر کے تواڈی صفا نو خراب کر رہا ہے، تسی نہ صفا خراب ہون دیا. من وصل صفن وصلہ اللہ تعالی، من قطع صفن قطعہ اللہ تعالی. جڑا بندہ سب ملائے گا اللہ انہوں ملا لے گا، جڑا بندہ سب کٹے گا اللہ انہوں اپنے آپ تو کٹ کے سوٹ دے گا. جا بھائی نماز بھی پڑھیے، ٹائم بھی کڈیے، وضو بھی کریے، سارا کچھ کر کے آ کے پھر اسی مسجد آ گئے ہیں، رب دے گھر آ گئے ہیں، پھر اپنی من مانی کریے، پھر اپنی مرضی نو اگے رکھ کے زندگی گزاریے. یہ کتے دا کوئی انصاف نہیں ہے. آؤ میرے یارو بیلیو مترو دوستو، یہ عہد بنا لو اخلاق مصطفیٰ یہ دے اتے عمل ہے جے کہ جدو نبی دی حدیث آ جائے پھر اپنا من، اپنے امام، اپنے پیر، اپنے پہنچیے سرکار انہوں نے چھڑ کے صرف اور صرف اللہ دے نبی دی گل دی پیروی کرنی ہے. یہ منہج ہے، یہ منشور ہے، یہ عقیدہ ہے، یہ دعوت ہے. یہ دے بغیر کوئی گزارا نہیں. یہ دے بغیر جتنے لوگ نے گمراہ ہوئے نے جہنم میں تو جا سکتے ہیں لیکن جنت نہیں جا سکتے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آخری حدیث غور نہ سنیا ہے، کوئی جماعتی اختلاف نہیں، کوئی فرقہ پرستی نہیں، کوئی آپس سے لڑائی جھگڑا نہیں، یہی اتحاد ہے، یہی آپس سے اتفاق ہے کہ نبی دی حدیث سن کے وہ دے اتے عمل کریے. آپ نے فرمایا کل قیامت دے دن ہوئے گا، اے لوگ آ رہے ہیں، چہرے روشن نے، وضو دے آزاد چمک رہے ہیں، میں بڑا خوش ہو رہا، اے ہاتھ پھیلا کے کہہ رہے ہیں امتی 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 امتی، میری امت آ رہی ہے، میری امت آ رہی ہے، میری امت آ رہی ہے. لیکن کی ہوئے گا؟ میرے تے انہاں دی درمیان ایک دیوار کھڑی کر دیتی جائے گی. اللہ دے نبی فرمان گے اللہ امتی امتی امتی، یہ تے میری امت ہے. نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس موقع تے اللہ تعالیٰ فرمان گے اے میرے نبی تسی نہیں جان دے ما احدث بعدک، انہوں نے تواڈے بعد دین وچ کیڑے کیڑے نویں کام کیتے سی. دین میرا نا نہیں، دین میرے امام دا نا نہیں، دین قرآن و حدیث دی اتباع دا نا ہے، دین قرآن و حدیث دی پیروی دا نا ہے. جماعتاں، فرقے، گروہ بندیاں اتفاق ایک گل تے ہو سکتا ہے قرآن تے حدیث تے. آئیے اپنی زندگیاں نو تبدیل کریے، اپنی زندگیاں نو نبی صلی اللہ علیہ وسلم دے اخلاق دے مطابق، آپ دے کردار دے مطابق، آپ دے گفتار دے مطابق ایویں بڑھائیے. پھر کی ہوئے گا؟ پھر میں تے تسی جنتی ہیں، پھر میرا تہاڈا کردار ایک امام دا ہوئے گا، وسط امت دا ہوئے گا. پھر اسی دین دی تبلیغ بھی کریں گے، پھر قرآن دی نشر و اشاعت دا بھی کام کریں گے. آئیے آج تو عہد بنا لو، حدیث آ جائے
چونکہ چنانچہ اگرچہ مگرچہ کوئی نہیں، صرف حدیث دی پیروی ہوئے گی۔ اخلاق مصطفیٰ دے وچ سب تو بڑا پہلو ہے ہی ہے حدیث تے عمل کرنا، حدیث نو اپنا اوڑنا بچھونا بنانا، حدیث نو اپنے سر دا تاج بنانا تے او دے تے عمل کرنا۔ یہ بہت بڑی ذمہ داری ہے امت محمدیہ دی۔ امت محمدیہ دے سر دے تے ذمہ داری ہے جتھے اسی امت محمدیہ ہونے دے ناطے نال اپنے آپ نو فخر نال خوشی نال اپنا سر بلند کر کے کہنے ہیں اسی امت محمدیہ ویسے ہیں، اوتھے میرے تواڈے کندھے ہوتے اے بھی ذمہ داری آندی ہے قرآن حدیث او دی تابع داری او دی فرمانبرداری ہونی چاہیے۔ اللہ تعالیٰ تو دعا ہے اللہ تبارک و تعالیٰ مینوں تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے، جڑا کچھ بیان کیتا ہے اللہ سن سنا کر عمل کرن دی توفیق عطا فرمائے۔